الحمد للہ الحمد للہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء صلی اللہ علیہ وعلی آلہ واصحابہ وبارک وسلم صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم اما بعد فوز بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم ان الدين عند الله الاسلام صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن ولا ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. برادران اسلام، محترم المقام، واجب الاحترام بزرگوں، دوستوں، بھائیوں تے عزیزوں، دعا کرو کہ اللہ تعالیٰ اس عاجز کو کلمات حق بیان کرن دی توفیق عطا فرماوے. اللہ تعالیٰ تمام مسلمانوں کو پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا سچا غلام بناوے. اللہ تعالیٰ پاک پیغمبر دی ساری امت دی حفاظت فرماوے، پوری امت دی اصلاح فرماوے، پوری امت تے رحمت برکت نازل فرماوے. اللہ تعالیٰ تمام باشندگان پاکستان کو جناب رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت، اطاعت، خلفائے راشدین، مہاجرین، انصار، پاک پیغمبر دی جماعت، صحابہ کرام دی محبت دی اتباع تے پیروی نصیب فرماوے. جنہیں نوجوانے نے یہ تقریر دا عرصے دراز دے بعد بلا آغاز کیتے، انہیں دے والد محترم جناب غلام رسول صاحب میرا گہرا دوست تھا. اللہ ان دی قبر کو منور فرماوے، انہیں درجات کو بلند فرماوے. اللہ تعالیٰ کو جنت الفردوس ہی جگہ دے وے. انہیں دی بچے دی زندگی دراز فرماوے. اللہ سب دے بچے دی زندگی دراز فرماوے. اللہ سب حضرات دے مال وچ، رزق وچ، اولاد وچ، گھر وچ، ایمان وچ، جان وچ، زندگی وچ برکت عطا فرماوے. میرے دوستو، میں کنے پہلے جناب قاری صاحب دی تقریر دل پذیر بڑے احسن انداز تساں حضرات سن چکے ہو. ہن میں فقیر دی واری آئیے، چند گال ہی میں تساں حضرات دے سامنے عرض کرے ساں، تساں توجہ فرمے سو. مومن مسلمان دی کامیابی دا مدار دو چیزیں دوتے موقوف ہے. پہلی چیز ایک کتاب اللہ، دوسری چیز ہے سنت رسول اللہ. مومن مسلمان دی کامیابی دو چیزیں نال ہو سی. پہلی چیز تیرا ایمان، اعتقاد، عقیدہ
کتاب اللہ تے سنت رسول اللہ دے مطابق ہوئے۔ نمبر 2، تیرا میرا عمل کتاب اللہ تے سنت رسول اللہ دے مطابق ہوئے، اللہ دی قسم ہے تو دنیا تے قبر تے قیامت وچ کامیاب ہے۔ بس تقریری تھائیں مک گئی ہے۔ نبی سے جرد کورس پڑھائے 23 سال، اوے اللہ دا قرآن ہے۔ ایک قرآن اللہ تعالیٰ نے اپنے پیارے پیغمبر دے حوالے کی تھے، نبی سے ایک قرآن اپنے صحابہ دے حوالے کی تھے۔ دعوی نبوت دے بعد جناب رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم نے کوئی دنیاوی کام نہیں کیتا، قرآن پڑھے، قرآن پڑھائے، قرآن سمجھائے، قرآن تے عمل کر کے دکھائے، قرآن اپنے صحابہ کنے یاد کروائے، ایک قرآن پاک پیغمبر نے اپنے صحابہ کنے لکھوائے۔ نبی سے ہی لکھ دے کوئی نہ ہن، لکھویں دے ہن۔ قرآن کو لکھن والے کون ہن؟ یاد رکھیں، بسم اللہ دی بعد دے نقطے کنے گھن کے تے والناس دی سین تک سارا قرآن پاک پیغمبر دے صحابہ نے لکھے اور نبی سے نے اپنے صحابہ کریں لکھوائے۔ تے اگلی گالی پکا کہ نبی سے دی وفات دے بعد یہ پوری دنیا دے اندر یہ قرآن مقدس کو صحابہ نے پھیلائے۔ یہ پوری پاک نبی سے دی امت صحابہ دے احسان دا بدلہ نہیں چکا سکتی، بلکہ صرف قرآن دی بات نہیں، پاک پیغمبر دی پوری زندگی، آپ دی صداقت، امانت، دیانت، شرافت، سخاوت، مزاج، اخلاق، نماز، روزہ، حج، زکوٰۃ، صدقات، خیرات، تہجد، تلاوت، ذکر، بیعت، ہجرت، جہاد، تبلیغ، تقریر، سورت، سیرت، دنیا جو بیان کی تھی پاک پیغمبر دے صحابہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تو پورے دین دی عمارت صحابہ تے قائم ہے۔ جنہاں پترت آواز اچھا کرچا ای کوشی کو نہ چلاویں، بس تیری مہربانی ہو سی، بس میں ایک گھنٹہ پیسے میں لے سکتا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بعض بندے آدن کہ صحابہ دی تعریف تساں کیوں کریں دے ہو؟ صحابہ دی تعریف فرض ہے، انہاں دا مننا میرے نزدیک فرض ہے۔ سارا دین نبی صحیح کنے آئے، یہ صحابہ دے واسطے نال آئے۔ جرا صحابہ کو نہیں منے دا وہ قرآن کو بھی آنکھو چاہنا ڈرو نا۔ اگر حکومت نہ پیشی تو میں ٹھکی ساں تو سن گھر لگے ہو جائے، بس وہ سڑتے بیٹھے ہو۔ ان تیرے میرے ایمان دا کوئی پتہ نہیں جو اللہ دے نزدیک اسا مومن بھی ہیں کہ کوئی نہ۔ تمہارے گلو کی سند ہے، میرے گلو ہے۔ صحابہ نے گلو ایمان تی صداقت دا دو سندہ ہیں، انہوں نے صداقت ایمان دی شہادت پیغمبر نے ممبر دوتے دیتی ہے۔ ایک
انہیں دی ایمان تے صداقت دی شہادت اللہ نے قرآن چ آپ دیتی ہے. یہ سارا قرآن بھریا پائے. ان تاریخ دے جھوٹے قصے پڑھ دیں قرآن کو نہیں پڑھدا. اللہ تعالیٰ نے قرآن مقدس ہی اعلان کیتا میرے پاک پیغمبر نے صحابہ اولئک هم المؤمنون حقا صحابہ پکے مومنن کسی مقام دیتے آیا میرے پاک پیغمبر دے صحابہ اولئک کتبا فی قلوبہم الایمان میں خدا نے انہوں دل ایمان کو لکھ دیتا. کسی مقام دیتے آیا میرے پاک پیغمبر دے صحابہ والزمہم کلمت التقوی وکانوا حق بہا میں خدا نے ای جماعت کو تقوی لازم کر دیتے اے تقوی دے حقدار. حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم میں خدا نے تمہارے دلیں ایمان کو مزین کر دیتا. کسی مقام دیتے آیا میرے پاک پیغمبر دے صحابہ کنتم خیر امت تسم بہترین امت ہو. کسی مقام دیتے آیا میرے پاک پیغمبر دے صحابہ میرے پاک پیغمبر دی جماعت اولئک حزب اللہ میں خدا دی جماعت. کسی مقام دیتے آیا میرے پاک پیغمبر دے صحابہ اولئک الصادقون اے سچے لوگن اولئک الفائزون کامیاب لوگن اولئک الراشدون ہدایت یافتہ لوگن. کسی مقام دیتے آیا میرے پاک پیغمبر دے صحابہ والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ. یہ سبقت کرنے والے پہل کرنے والے میرے پاک پیغمبر دے صحابہ مہاجرین تے انصار مہاجرین تے انصار تے متبع تے پیروکار. میں خدا انہاں مہاجرین کنے راضی میں خدا انصار کنے راضی. جن لوگوں نے مہاجرین تے انصار دی اتباع پیروی کی تھی میں خدا ان لوگوں کنے بھی راضی. کسی مقام دیتے آیا میرے پاک پیغمبر دے صحابہ وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى میں خدا دا سارے نال بھلائی دا وعدہ اللہ دا سارے نال جنت دا وعدہ اللہ دے قرآن دا فیصلہ پاک محمد دی ساری جماعت جنتی. یہ تاریخ نہیں یہ خالق کائنات دا بیان ہے اللہ دا قرآن ہے. ان تو کو بندے تاریخ دے جنگل اجلے ویندن اور کئی قسم دے کوڑے واقعات بیان کرندن. میں تاریخ دا قائل نہیں تاریخ دے جھوٹے واقعات تے قصے دا قائل نہیں. میرا دین مذہب اللہ دا قرآن میرا دین مذہب پاک محمد دی سنت حضور دا فرمان. اور تیرے علمی جو ہے جیری دین واسطے قربانی صحابہ دیتی ہے اتائیں تے میں نہیں دیتی. جیری شے مفت مل ونجے ان دی قدر نہیں ہوندی. یہ تو صحابہ کنے جا کے پوچھ کہ قرآن واسطے کتنے مصائب تکالیف انہیں برداشت کی تھن. میں کتابیں پڑھے اس صحابی کو اس واسطے قتل پہ کریں دے ہن جو تو پاک نبی دا کلمہ کیوں پڑھ دیں. جرم ایو ہا جو حضور سین دا کلمہ کیوں پڑھ دیں کوئی بیا جرم نہ. حضرت بلال دے واقعات تورے سامنے ہیں حضرت خباب دے حالات تورے سامنے ہیں. سارے تکلیفہ انہیں برداشت کی تن لیکن اللہ دے دین کو تے پاک پیغمبر دا دامن انہیں چھوڑیا.
جناب حضرت خبیب رضی اللہ تعالی عنہ ایک کافر نے قیدی چ آ گئے ہن کافر انہیں کو گرفتار کر کے مکہ مکرمہ گھننا ہے توجہ کیتی بیٹھے کئی دن کمرے وچ بند رکھے نے قید وچ رکھے نے انہیں کفار دا مشورہ ہویا یہ پاک پیغمبر دا غلام ہے ایکو علال اعلان پھانسی دوتے لٹکاؤ میرے پیارے دوستو انہیں کفار دا مشورہ ہویا یہ تا حدود حرم ہے حدود حرم دے اندر ایک کہیں بندے کو قتل دی اجازت نہیں تو سن کی میں قتل کرے سو انہیں کفار دا مشورہ ہویا یہ کرو ایکو حدود حرم دے بیر گھن منجو پھانسی دوتے علال اعلان لٹکاؤ میرے پیارے دوستو جناب حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ کو کفار نے قیدی جو نکالا سینکڑی تعداد دے اندر کافر کے پیچھے موجود ہیں حضرت خبیب کو گرفتار کی دیودن مقام تنعیم دے اندر گھنانن مقام تنعیم حدود حرم دے بہرے اتھا گھنانن اگے پیچھے تیر تلواراں تے نیزے تے خنجر موجود ہیں کافر نہ سردار قریب آیا آکھن لگا خبیبہ تیری کوئی آخری تمنا تے آرزو ہوئے بیان کر حضرت خبیب نے نہیں فرمایا میں کو بچے ملا یہ نہیں فرمایا بیوی نال آخری ملاقات کرا یہ نہیں فرمایا کمبے قبیلے نال میں کو ملاقات کروا خاندان دے لوگ نال ملاقات کرا یہ نہیں فرمایا فرمیدن شخصا اگر کر سکتے لوٹا پانی نہ دے مالا دا آخری قضا کر گھلنا انہیں کفار نے حضرت خبیب کو پانی نہ لوٹا دیتا حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نے کفار دے سامنے وضو کیتا وضو کر کے تے زمین تے دگن نماز دا پڑیا سلام پھیرا کافرنا سردار قریب آیا آکھن لگا خبیبہ تیری کوئی دوسری تمنا تے آرزو ہوئے بیان کر حضرت خبیب فرمیدن شخصا دل تا میرا دا دوسرا دگنا بھی نماز دا پڑھا لیکن پردہ نمی تو آنکھ سے پاک پیغمبر دا صحابی قتل کرنے گھبرا گئی ہاتھ دعا دے کھڑے کی تل اللہ دی بارگاہ دے اندر عرض کیتا یا اللہ میں تیرا آخری حق ادا کر لیتا میری دل دی تمنا ہے ایک دل دی میری آرزو ہے میری دل دی خواہش ہے آج کوئی آخری سلام میرے پاک پیغمبر دی خدمت بن کے پہنچاویا اللہ دا آڈر آیا میرا پیارا جبریل اگر میرے سلام میرے پاک پیغمبر دو بن کے پہنچے نامے اجی مظلوم خبیب دی سلامی پاک پیغمبر دی خدمت بن کے پہنچا دے جناب حضرت جبریل علیہ السلام بارگاہ نبوتی جو حضرت خبیب دے سلام پیا پہنچیندا ایڈو کافر حضرت خبیب دی گردن جو رسی گھت کے تے درخت نال پھانسی دوتے پہ لٹکے دن اوہلے کافرنا سردار قریب آیا آکھن لگا خبیبہ اگر میں تکوں چھڑا دیواں تیری جات تیرے نبی کو قتل کرا دیواں تو برداشت کر سکدیں حضرت خبیب دی اکھاویں چو آنسو نکل آئے رو کے فرمیدن جمانا ایک کلمہ دوسری دبانا کی میں خبیب دی جان لکھن دواں ٹکڑے ٹکڑے تھی ونجے برداشت کر سکتا میرے پاک پیغمبر دے پیر مبارک کنڈا لگے میرا ایمان برداشت نہیں کر سکتا یہ جملہ دوسری دفعہ نہ کی میرے پیارے دوستو انہیں کفار نے حضرت خبیب کو پھانسی دیتے لٹکایا اتفاقاً حضرت خبیب دمو کعبے دی طرفا کافر حضرت خبیب دے پیرے کنے پکڑے نیان آپ دا چہرہ کعبے کنے ہٹے نیان ود چھڑے نیان ود حضرت خبیب دمو کعبے دو تھی ویندا ود کافر حضرت خبیب دے پیرے کنے پکڑے نیان آپ دا رخ کعبے کنے ہٹے نیان ود چھڑے نیان ود حضرت خبیب دمو کعبے دو تھی ویندا کافر تنگا ویندن ادنی کو اپنے حال دوتے چھوڑ لو میرے پیارے دوستو 70 کافر نے تیر چلایا
حضرت خبیب دی جانی چو خون پہ نکلدا زمین دے پہ ٹپکدا آپ شہید تھی ویندن میرے پیارے دوستو انہیں کافر نے سردار نے اعلان کیتا یہ پاک محمد دا غلام علل اعلان کو پھانسی تے لٹکائے سے اس واسطے جو کوئی بندہ یا آئندہ اسلام قبول نہ کرے کوئی نبی دا کلمہ نہ پڑھے اور 70 کافر نے تیر چلایا اور حضرت خبیب شہید تھی ویندن شہادت دے بعد انہیں کافر نے سردار نے اعلان کیتا یا خبردار کوئی بندہ ان لاش کو زمین تے نہ اتارے دفن نہیں کرنا لاش لٹکی راوے بندے دیکھن عبرت حاصل کرن اور 40 بندہ مقررہ کیتا رات کو پہرا دیو صبح کو پہرا دیو شام کو پہرا دیو دن کو پہرا دیو کوئی بندہ ان لاش کو زمین تے نہ اتارے انہوں دفن کوئی نہیں کرنا تاکہ بندے عبرت حاصل کرن میرے پیارے دوستو 40 دن تک لاش لٹکی رہ گئی ہے حضرت جبریل علیہ السلام نے بارگاہ نبوت اندر بن کے پیغام دیتا تمہارا غلام حضرت خبیب شہید تا ہو گیا لیکن کفار نے انہیں لاش کو دفن نہیں کیتا تو سب بندے بھیجو جنہوں کے حضرت خبیب دی لاش کو اتارن زمینی دفن کر رہے ہیں میرے پیارے دوستو جناب رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ اعلان کیتا میرے پیارے صحابیوں تواری چوکیرا بندہ ہے ذرا مکہ ونجے ون کے حضرت خبیب دی لاش کو اتارے زمینی دفن کر لے ہوئے 2 صحابہ کھڑے تھی ویندن حضرت زبیر حضرت مقداد رضی اللہ تعالی عنہما عرض کرنے یا رسول اللہ اجازت تسا دیو دعا تسا کرو اسم مکہ ویندے ہیں ون کے حضرت خبیب دی لاش کو اترے دیں دفن کرے دیں پاک پیغمبر نے دعا بھی کی تھی آپ نے اجازت بھی دیتی ہے ادھمہ جوان گھوڑے تے سوار تھینن مکہ پہنچن مضافات دے دیہاتی لوگ ایک نے پوچھنے حضرت خبیب دی لاش کتا موجود ہے لوگ نشا مقام تنعیم دے اندر لٹکی کھڑی ہے ادھمہ جوان مقام تنعیم دے اندر پہنچن یا بتا پہنچن لیکن تب واقعی لاش لٹکی کھڑی ہے لیکن 40 کافر پہردو تے موجود ہیں اور سارے کافر مسلح ہیں انہیں 2 حضرات نے حضرت زبیر نے حضرت مقداد نے مشورہ کیتا اساں 2 بندے آئیں یہ 40 بندہ ہے اساں نہتے ہیں یہ سارے مسلح ہیں ممکن ہے اساں مقابلہ نہ کر سکوں رات دی تاریکی دندر آسوں حضرت خبیب دی لاش کو اترے سوں تے پاک پیغمبر دی خدمت بن کے پہنچے سوں میرے پیارے دوستو رات دا اندھیرا جنگل دا موقع رات دی تاریکی دے اندر ایڈو حضرات پہنچن اس مقام تے جتا حضرت خبیب دی لاش لٹکی کھڑی آئی 40 کافر اردا گرد پیرے دے موجود ہیں جب یہ حضرات تا پہنچن ان کفار دے محاصرے کو کراس کر کے پار کر کے لاش دے قریب پہنچن اللہ تعالیٰ نے انہیں 40 کافر تے نیندر تاری کر لی تھی وہ قادر ہے کہ کوئی نہ وہ امتحانی گھن دے آزمائشی کریں دے پت اجر بھی دگنا دے دے تے شہادت یہ مومن واسطے انعام ہے شہادت مومن واسطے زیور ہے شہادت مومن واسطے اعزاز ہے شہادت افضل موت ہے شہادت اعلیٰ موت ہے شہادت انبیاء علیہ السلام کی سنت ہے یہ ہر بندے کو نصیب نہیں تھی دی ایک قسمت والے بندے کو نصیب تھی دی نال ایک بھی گالی تھا یہاں کی ونیا مومن ڈردا نہیں جنہیں دلی چ ایمان ہے وہ ڈردا مومن ہردا ہی نہیں یہ جنگ میدان جنگ جو مریض گئے بھی کامیاب ہے جو مار ہے وطوی غازی ہے کامیاب تے تیجا جملہ ہی میں آکھا جا تے مومن مردہ ہی نہیں یہ موت دے بعد ہی زندہ ہے دائیں کہ رہے لوگوں کو سٹ تلگ سی یہ ایک ہی میں آئے سی میں نہیں آئے قرآن چ لکھا کرے
اللہ اعلان کی تھی وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا جرم خدا دنا تے قتل تے شہید تھی ونجے کو مردہ گمان نہ کرائے شہید زندہ نہ کو رزق پا ملدا دوسرے مقام دوتے آیا خالق کائنات نے اعلان فرمایا دنیا والے لوگوں وَلَا تَقُلُ لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بل احیاؤں ولیکن لا تشعرون جرم خدا دنا تے قتل تے شہید تھی ونجے کو مردہ نہ کھائے شہید زندہ تو اگوینن دی زندگی دا شعور تے پتہ نہیں شہید زندہ اس وقت حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جرے ویلے دعا منگ دے آنا اس شہادت واسطے دعا منگ دے آنا اللہ دی بارگاہ دی اندر عرض کرنن ربا اللہم ارزقنی شہادتا فی سبیلکا وجل موتی فی بلد رسولکا موت نوی میں کو شہادت دی نوی لیکن شرط لیندیان نوی پاک پیغمبر دے شہر دی اندر نوی پاک پیغمبر دے مدینے دے اندر اس وقت جو میں فاروق آدم پاک پیغمبر دا مدینہ نبی دا شہر تے پاک پیغمبر دی ہمسے کی نہیں چھوڑ سکتا یہ دیرینہ خواہش انہیں دی پوری تھی نماز دی حالت فیروز نامی ابو لولو مجوسی نے دودھ دھاری خنجر نال آپ تے وار کی تے یکم محرم الحرام کو آپ شہید تھی گئے اعظم رضی اللہ تعالیٰ عنہ شہید انہی شہادت دی گواہی میدان قیامت پاک پیغمبر دا مصلح دیسی نبی دا محراب دیسی پیغمبر دا ممبر دیسی نبی دی مسجد دیسی فاروق اعظم شہید ہے حضرت عثمان قرآن پڑھدا بیٹا شہید تھے توجہ کی دی بیٹھو 40 دن تک بلوائیں دا پانی بند کر دیتے کنواں اوہا جرا خود خرید کر کے مسلمان تے وقف کیتا آنے بلوائی تے سبائی اون کنواں وچوں پانی نہ پیوان دے دے ہن ایک قرآن کھولی بیٹھے ہن تلاوت بیٹھے کرنے ہن انہیں بلوائیں تے سبائی نے یہودی گنڈے نے حضرت پڑھگی محبت نال باوا سے بلند اللہم صلی اللہ علیہ وسلم کس قدر ہی بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اگر دل چھوٹا پہ زور نہ لگ سبحان اللہ کس قدر ہی بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا جیڑا نالین عرشاں تے پا جان دے جیندی زلفانو واللیل آکھے خدا جیندی زلفانو واللیل آکھے خدا والقمر ہے پیشانی رخ وضحا نعت خانہ خطیبہ دیوس وچ نہیں نعت خانہ خطیبہ دیوس وچ نہیں اس دی تعریف قرآن سنا جان دے کس قدر ہی بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے خدا جان دے جیڑا پتھرانو کلے میں پڑھا جان دے جیڑا پتھرانو کلے میں پڑھا جان دے مردہ گوہ تو گوایا
جلوہ جان دے او خدا کملی والے نو روزے اندر او خدا کملی والے نو روزے اندر امتیاں دے سلام سنا جان دے آخری مصرع زور نلک سبحان اللہ سید دربار عالی دی کیا بات ہے سید دربار عالی دی کیا بات ہے اتھے تل دینا کا تے ذات ہے باویں حبشے تو وکدا غلام بنی باویں حبشے تو وکدا غلام بنی انہوں کعبے دی چھت تے چڑھا جان دے کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے خدا جان دے